السلام علیکم۔ سچیاں تے سچیاں گلاں لے کے تہاڈا ویر شفقت باری، میں صدقے میں واری۔ عزیزانِ من، وڈے آہندے بئی جیندا کم اوہنوں سجے، دوجا کرے تے ڈونگا بجے۔ آہ پنجاب دے اندر نا ساڈے کول پنڈاں دے وچ کوئی فوجی ریٹائر ہو کے آ جاوے نا تے پینشن دی دولت مڑ ودھ آ جاندی اے تے اوہ پتہ نہیں رہندا بئی ایندا ہن کرنا کی اے۔ اوہ کئی تاں کوٹھے ڈھاہ چا تے نویں پاون لگ پئے، کئی کوٹھیاں نوں رنگ روغن کرن لگ پئے آپ ہی۔ تے گھنا تے ایہہ کردے نیں بئی آہ کوئی شاہ زور ڈالا لے لیا تے اوہ روڈ تے چھڈ دتا، رولے نوں پئے وتے۔ تے اوہ جیہڑی دولت 18-20 سالاں دے وچ دھکے کھا کے، بارڈراں تے رہ رہ کے تے نوکریاں کر کے ڈیوٹیاں تے اوہ کمائی ہوندی اے، اوہ 2 سالاں دے وچ ہی مکا لیندے نیں۔ تے بس ایہہ دعا کرو بئی دولت آوے تے مڑ تے اللہ عقل وی دیوے۔ آہ ساڈے نال دے پنڈ نا، اوتھے بندے کول 8-10 کلے پیلی سی، کوئی پنج ست ڈنگر، چنگا بھلا اوندا سوکھا نظام چلیا ہویا سی۔ اوہنوں کسے بھیڑی ایسی پٹھی مت دتی اے، اوہنے 2 کلے پیلی ویچ کے تے بس لے لئی اے۔ تے آہندا اے بئی میں سندا رہندا بئی ایہہ دوئی جنانی ہوندی اے۔ تے جنانی دا تاں ہک ویلے گزارا ہو جاندا اے بئی آہ سرخی پاؤڈر توں، تے ایہندے تیل پانی نہ پاویے تے چلدی نہیں اے۔ تے ہن اوہ کنڈکٹر رات نوں ڈرائیور کنڈکٹر آؤندے نیں تے اوہ پرچیاں لے آؤندے نیں بئی لؤ جی چوہدری صاحب، آہ ٹائر پنچر ہو گیا تے آہ گڈی دا کم کروایا اے، تے آہ اج سانوں پولیس والیاں روک لیا، آہ 370 روپے بچیا۔ لے بندہ پچھے بئی 60-70 لکھ لا کے تے 370 روپیہ دیہاڑی اے۔ تے اتوں ہور کیتا اے بئی ایہہ نہیں کیتا بئی پتر نوں کوئی چنگا کاروبار چلا دیوے یا اوہدی کوئی تعلیم و تربیت تے لاوے چا۔ اوہ نہیں، اوہ پتر نوں اس آکھیا بئی توں کنڈکٹری کر، ٹکٹاں کٹیاں کر، ایہہ کنڈکٹر اپنے پلے ہی کجھ نہیں پون دیندا پیا۔ لے ہن اوہ سارا دن سواریاں نال کھپ کھپائیا پایا ہوندا اس، تے رات آیا مدھا سدھا پیا، ہوش ہی کوئی نہیں۔ اوہ پیو کوئی گل پچھدا، اوہ اگوں کوئی جواب دیندا اے۔ ہور تاں ہور اوہ ویلے کویلے اوہ گھر دیاں نوں سواریاں سمجھن لگ پوندا اے۔ اوہ کنڈکٹری کر کر کے اوندا ہوش ہی اڈیا ہویا اے۔ ایہہ تاں اوہ گل ہوئی بئی جیویں کوئی کنڈکٹر سی تے اوہدی شادی ہو گئی تے پہلی رات ہی کمرے چ گیا تے بیڈ تے بیٹھی جنانی نوں آہندا، آکھے، نال ہو جا، ہک سواری ہور وی اے۔